جی پنجابی کامکس آلیو، اج تاں ساڈا جیہڑا موڈ بنیا ریزورٹ وچ اج دی نائٹ گزارن دا، تے ماشاءاللہ ریزورٹ دے اندر اسی داخل ہو گئے ہاں۔ ایہہ لینڈ کروزر دے نال ہی لاؤ۔ ایہہ وڈی ہو جائے ایہدے نال۔ نہیں، ایہہ ویسے خوبصورت لگے گی نا ساڈی وی، منیا کرو۔ اوکے۔ تے انج نا ڈھو کے لاواں؟ ڈھو کے لاؤ تے کمرہ نمبر 109 جے۔ اچھا، اوکے۔ اور فون تے بکنگ کروائی سی تے اک نمبر 9۔ ہاں جی، ماشاءاللہ جی، پنجابی کامکس دی ٹیم ریزورٹ میں داخل ہو گئی ہے۔ بھائی، تھوڑا سا آہستہ چلیں، میں فرنٹ سے آپ کا ولاگ بناتا ہوں۔ ہاں جی، رجب بٹ۔ تیری خواہش ہے جتھے رجب بٹ رہیا ہے، اوتھے ہی رہنا ہے۔ تے آ جو مڑ رہیا ہے جتھے رجب بٹ رہیا ہے۔ سکدا سی وی آ گیا، آ جاؤ گا۔ ہاں، ہاں۔ مینوں لگی ہے بھکھ۔ اچھا۔ سب توں پہلے کھانے دا چیک کرو، جو کم ڈرماں والا کرو۔ ہاں۔ کتھے او ڈرماں والے چ؟ اوتھے، اوتھے یمنا جے۔ ٹراؤٹ فش۔ بھائی، مینیو لے کے۔ ہیں؟ جی، جی، بیٹھ۔ پنجابی کامکس دی آرجن، جدن وی تہاڈا کدائیوں کلام نوں چکر لگے نا، تے ایس ریزورٹ اچ اک دن دا نائٹ سٹے ضرور کرنا ہے۔ میں نا کہ پورا نا ویو ہے، انج ہی اک جویں تسی نا سوئٹزرلینڈ آ گئے ہو۔ ساڈی پوری ٹیم اس ریزورٹ اچ فل انجوائے کر رہی۔ ہاں جی غضنفر بھائی، کیسا فیل کر رہے ہیں آپ؟ ریزورٹ ماشاءاللہ بہت اچھا ہے اور بہت بہترین ہے، صاف ستھرا ہے۔ کھانا ایہناں دا بڑا مزیدار ہے۔ ہن پیزا کھادا ہے، مطلب رات نوں فیر 11، 12 وجے ڈنر کراں گے۔ لو جی، ساڈے ملکو بھائی پہلی دفعہ کلام دا نا وزٹ کیتا۔ ہاں جی بھائی جان، تہانوں ایہہ ریزورٹ اور سفر کیسا لگا؟ ریزورٹ تے بہت اچھا لگا ہے۔ بہرحال، ایہہ فضول خرچی، اک اک ٹکڑا تے 5000 روپیہ۔ ہیں جی، کجھ خیال کرنا چاہیدا ہے۔ ملکو بھائی، اگر ویکھو نا، میری ہن گل سنو نا، اسی ایتھے لین کی آئے آں؟ چس لین ہی آئے آں تے خرچے ہوسن تے چرچے ہوسن۔ خرچے ہوسن، بکرا کھاؤ کوئی 5000، بکرا کھانے آں جی، چھینا صاحب۔ پتہ لگ جائے۔ انج دیاں چیزاں تے نہ اجاڑو کہ اچھا، تسی اک منٹ اپنا چھینا صاحب ویو، اپنا ریویو دیو۔ بھائی جان، ویو ایہہ ہی ہے کہ پیزے تے جناب اسی آپ بڑے شوقین آں، اپنے علاقے چ، اپنے پنجاب وچ پیزے تے اسی بڑے کھانے آں، پر جیہڑی ایہناں دے پیزے دی چس ہے نا، اوہ الگ۔ ہاں جی جناب سید حیدر شاہ، the fan of Rajab Butt. جی، جی بھائی، میں جناب یار نا، ماڑے بندے دی ایتھے کوئی واہ نہیں۔ اپنے گھر بہت سکون نال۔ ڈر گیا، ایہہ ڈر گیا، ڈر گیا۔ ایتھے آؤنا تاں بھائی مال لے کے آؤنا ہے۔ پیزا کھادا ہے، جس ٹائم صبح تہاڈا پورا دل کرنا ہے۔ او بھائی، ڈنر دا، سر کوئی، میں اوہی پیا آہنا، میں اوہی پیا آہنا، کوئی مسئلہ نہیں، ماڑے بندے دی ایتھے کوئی نہیں۔ ایہہ ملک ہوراں نوں اٹیک ہویا پیا، ایہناں نوں جا کے دوائی اساں ٹراما سینٹروں لے کے دینی۔ بھائی جان، تازہ فش اسی پھڑ ایہہ ویکھو نا، ٹراؤٹ فش، ٹراؤٹ فش کس طرح گھوم رہے۔ ایہہ سویرے ملک صاحب، انشاءاللہ رات نوں جس ٹائم ٹھنڈ پوے گی نا، اس ٹائم فش ضرور بنانی۔ بھائی، اسی کوئی نہیں فش کھانی، ملکوں سدھا ٹراما سینٹر لبھنا آ پیندا، 5000 دا پیزا۔ اوکے جی۔ اوکے جی، ملتے ہیں بریک کے بعد۔